والصلاة والسلام على من لا نبي بعده نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اركعوا واسجدوا واعبدوا ربكم وافعلوا الخير لعلكم تفلحون صدق الله العظيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قربانی کو گزرے ہوئے 2 دن ہو گئے، آج تیسرا دن ہے۔ چند معروضات اسی کے متعلقہ آپ کی خدمت میں گوش گزار کرنے کا ارادہ رکھتا ہوں۔ اللہ حق بات کہنے کی توفیق نصیب فرمائے۔ بھائیو، الحمدللہ ہم نے اپنی ساری جمع پونجی اور محنت اور مال و متاع جو تھا اس میں سے اللہ کو راضی کرنے کے لیے قربانی والا عمل کیا۔ سرائکی یا اردو؟ ہاں جی، سرائکی ٹھیک ہے۔ اللہ نو راضی کرن واسطے اساں اپنے مال وچوں اپنے سارے محنت اور مزدوری دے نال کمائے ہوئے مال وچوں خرچ کیتا ہے، اور دل دا ارادہ اور نیت اے ہے کہ اللہ ساڈے تے راضی ہو جائے۔ بھائیو یاد رکھو، رب العالمین بہت زیادہ قدردان اور مہربان ہے۔ بندہ کوئی اس نو راضی کرن واسطے عمل کرن دی کوشش کرے، او رب العالمین اتنی مہربان ذات ہے
کہ او اللہ پاک اپنے بندے تے فوراً راضی ہو جاندہ ہے۔ جس طرح اے قربانی والا عمل تساں اساں کیتا ہے، اس دے بارے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ قربانی دا جانور جس وقت ذبح ہوندا ہے، ذبح ہوندے وقت اس دا خون دا قطرہ اجے زمین تے گردا نہیں، اللہ قربانی والا عمل پہلے قبول کر لیندہ ہے۔ ایک دوسری حدیث دے اندر آندا ہے، اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے ارشاد دا مفہوم ہے، فرمایا اے فاطمہ بیٹا اپنی قربانی دے ذبح دے وقت اتے کھڑی ہو۔ یا رسول اللہ ابا جی کیوں؟ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا بیٹا قربانی والے جانور دے ذبح دے اتے نال کھڑی ہو، قربانی والے جانور دا خون دا قطرہ زمین تے گردا ہے، اللہ پاک انسان دے پچھلے سارے گناہ معاف کر دیندا ہے۔ بھائیو انسان جیڑا بھی اللہ نو راضی کرن واسطے عمل کردا ہے اس دا بدلہ اللہ پاک بندے نو ضرور دیندا ہے۔ کہندی محنت اللہ ضائع نہیں کردا، کہندی مشقت اللہ ضائع نہیں کردا، کہندی قربانی اللہ ضائع نہیں کردا، چاہے وہ قربانی مال دی ہوئے، چاہے وہ قربانی اولاد دی ہوئے، چاہے وہ قربانی وقت دی ہوئے، چاہے وہ قربانی اور کسی چیز دی ہوئے، اگر اپنی جان تک دی قربانی بھی بندہ دے دے، اللہ دی ذات دی قسم ہے اگر سچے دل نال بندہ اللہ نو راضی کرن واسطے کسی چیز دی قربانی پیش کرے، اللہ اس دی قربانی نو ضائع کرے نہیں کردا۔ اور بعض دفعہ اس قیتی ہوئے عمل قربانی والے عمل دا بدلہ اللہ دنیا تے فوراً دے دیندا ہے، اور بعض دفعہ اللہ تعالیٰ آخرت دے اندر بدلہ دے گا انشاءاللہ۔ ٹھیک ہے، دنیا تے بدلہ مل جاندہ ہے قربانی دا، جیرے بندے نے بھی کسے قسم دی قربانی اس اللہ دی منشا واسطے، اس اللہ دی رضا واسطے کسے قسم دی قربانی پیش کیتی ہے نا، تو اللہ رب العزت اس بندے نو بعض دفعہ دنیا تے بدلہ وکھا دیندا ہے، دنیا حیران ہو جاندی ہے یار اللہ نے اس دی قربانیاں دا کیسا مول پا دیتا ہے۔ ٹھیک ہے، اس واسطے اج دی جیری میری معروضات اس دا خلاصہ یہ ہے اساں جتنی بھی عبادتاں کر دیاں، محنتاں کر دیاں، قربانیاں کر دیاں، مشقت اٹھانے ہاں، کوششاں کر دیاں، اے فضول نہیں، اے نہیں سمجھنا اے کہیں کھاتے دیا نہیں، انہاں دا کوئی وزن نہیں، بلکہ اللہ دے پاک پیغمبر نے دسیا ہے، اللہ دے قرآن نے اعلان کیتا ہے، او لوگو سنو تو ساڈے وچوں کوئی بندہ ایماندار ہوئے اور او ہک نیکی کرے گا، اللہ ہک دے بدلہ ہک نہیں، ہک دا بدلہ 10 کر کے واپس کرے گا انشاءاللہ۔ اس واسطے اے جیریاں قربانیاں اساں کیتیاں اللہ قبول فرمائے۔ ٹھیک ہے، اور یقین کرو اس طرح دی اے جیری مال دی قربانی تساں اساں کیتی ہے، اسی طرح نال اپنا تہیہ دل دے اندر ارادہ کرو، دل دے اندر اے ذہن بنو، اے سوچ پیدا کرو کہ جس طرح اللہ دے آرڈر تے، اللہ دے نبی دے حکم تے اساں لبیک آکھدے ہویاں، اساں اپنا مال اللہ واسطے پیش کر دیتا ہے، 15-20 ہزار دا جانور ذبح کر کے، اس تو ہوتے بھی ہے بہت زیادہ قیمتی جانور بھی ہیں، 15 ہزار 12 ہزار 15 ہزار تو گھٹ شروع ہوئی ہے قربانی، اے اساں اپنی محنت جمع پونجی اللہ دے دربار دے اندر پیش کیتی ہے، اے فضول نہیں، اے ضائع نہیں گئی، بلکہ اللہ رب العزت اس دے ایک وال دی قدر کردے ہویاں میرے نبی نے فرمایا بکل شعرۃ حسنہ، اے میرے امتیو سن لو، جیڑا بندہ قربانی کردا ہے اللہ نو راضی کرن واسطے، اللہ پاک اس نو جانور دے ہر وال دے بدلے ایک نیکی عطا کردا ہے، اور ایک نیکی دی قدر اس وقت پتہ چلنا ہے جس وقت اعمال نامے تولے جاونے ہیں، اتھے جس وقت اعمال نامے تولے جا رہے ہیں، نیکیاں اور گناہ والے پلڑے برابر ہو گئے،
ہن نیکی ایک بھی ہوے تے بندے دا بیڑا پار ہو جائے، پھر بندہ دوڑے گا ماں دے کول، باپ دے کول، بھائیاں کول، بیوی کول، بچیاں کول، مرشداں کول، مریداں کول، ساریاں کول دوڑ کے بھاگے گا کہ یار ایک نیکی مینوں دے دیو تاکہ آج میرا بیڑا پار ہو جائے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہے اے نہیں ہو سکتا۔ اللہ دا قرآن آتا ہے یوم یفر المرء من اخی، اللہ دا قرآن آتا ہے لا تزر وازرۃ وزر اخری، کوئی بندہ بھی کہندا بوجھ ایک نیکی دا بھی نہیں چک سکنا۔ اتھے پتہ چلے گا کہ ساری نیکیاں دی اللہ نے کتنی قیمت لگائی ہے، اور اگر میں یہ نیکیاں اللہ نو راضی کرن واسطے کیتیاں اج کنجے کر کے اللہ میرا بیڑا پار کر دیتا ہے۔ اس واسطے کسے نیکی نو، کسے عمل نو چھوٹا نہیں سمجھنا، بلکہ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا اذا سرتک حسنتک فانت مؤمن، او کما قال صلی اللہ علیہ وسلم اذا سرتک حسنتک۔ بھائی توجہ نال سنو حدیث، اللہ دے نبی علیہ السلام فرمایا اذا سرتک حسنتک فانت مؤمن، کوئی نیکی دا کم کر کے تیرا دل خوش ہو جائے، نماز دی توفیق ملیے تے تو نماز پڑھ کے خوش ہو گیا، شکر ہے یار اللہ مینوں سجدے دی توفیق دیتی ہے، قربانی کیتی ہے، قربانی کر کے تو خوش ہو گیا ہے کہ شکر ہے اللہ مینوں توفیق دیتی ہے، کوئی اور نیکی دا کم کیتا ہی، نیکی دا کم کر کے تو خوش ہو گیا ہے۔ اللہ دے نبی علیہ السلام فرمایا لوگو سن لو، جیڑا نیکی کر کے نیکی تے خوش ہوئے تے شکر ادا کرے، اے بندہ پکا مومن ہے، اے بندہ پکا مومن ہے۔ اے ایماندار عمر دی نشانی ہے کہ ایک بندے نو نیکی کر کے خوشی ہو رہی ہے۔ کئی بندے تائے لفظ آ دین نا او یار ایک چھٹی چھویں نماز گاٹے آ گئی ہے، لوگ آ دین نا، اے دا مطلب ہے نعوذ باللہ پانچ تو تنگ آئی، پانچ نمازاں تو اے آدھا پانچ تو تنگ آ سے تے چھویں گاٹے آ گئی ہے، یہ لوگ آ دین نا۔ انتہائی غلیظ جملہ، انتہائی کبھی جملہ، انتہائی گھٹیا جملہ کہ یار چھویں نماز گاٹے آگے نعوذ باللہ، پہلی تو تنگا نہیں، اسا اللہ دا حکم من کے اللہ دا فریضہ اسا ادا کر دیاں خوشی نال کہ اللہ سارے ذمہ لایا، اسا خوشی نال ادا کر دیاں۔ اللہ ہور آکھے آتا اسا ہور بھی ادا کراں، عید والے دن اللہ آکھے 5 نہیں 6 نمازاں پڑھنیاں، اسا آکھے لبیک یا رب، اے رب اسا حاضر ہاں تیرا حکم منن واسطے اسا تیار ہاں۔ ٹھیک ہے جی، اللہ اکبر۔ ہن گل یہ میں سناونا چاہنا تانوں کہ بندہ قربانی کرے کسے قسم دی، مال دی، جان دی، وقت دی، اولاد دی، کسے پیسے دی، کسے چیز دی بھی قربانی کرے تو اللہ پاک اس دی قربانی دا بدلہ دنیا تے بھی دے دیندا ہے، آخرت بھی دے گا انشاءاللہ۔ دنیا تے کنجے دیندا ہے؟ آؤ جی سنو، حضرت ابراہیم علیہ السلام بڑا پیارا نبی ہے اللہ دا، اللہ نے فرمایا واتخذ اللہ ابراہیم خلیلا، او لوگو اساں ابراہیم نو اپنا خلیل بنایا ہے۔ ابراہیم نو اپنا، بولو بولو ذرا، ابراہیم نو اپنا خلیل بنایا ہے۔ خلیل دا معنی ہوندا ہے جگری یار، اور جس تو بغیر سوئی وچوں دھاگا بھی نہ گزرے، اتنا گھاٹا یار۔ اللہ فرمایا اساں ابراہیم نو اپنا خلیل بنایا ہے، لیکن سن لو لوگو، ابراہیم خلیل اللہ دی زندگی دا ذرا مطالعہ تا کرو۔ بچپن تو لے کے میرا نبی قربانیاں دیندا آیا ہے، تساں تے اے سمجھے ہے او جرا بیٹے دے گلے تے چھری چلائیے لہذا ایو قربانی ابراہیم دیے۔ اور ذرا مڑ کے دیکھتا سہی، اللہ نے 17ویں پارے دے اندر سورۃ انبیاء دے اندر فرمایا وَلَقَدْ آتَيْنَا إِبْرَاهِيمَ رُشْدَهُ مِنْ قَبْلُ وَكُنَّا بِهِ عَالِمِينَ۔
کائنات والوں سنو اساں ابراہیم خلیل اللہ نو ازلاں تو لے کے بچپن تو لے کے اساں اودیاں رہنمائیاں کر دتیاں اج ابراہیم خلیل اللہ بچہ ہے سنو ذرا بچپن تو اللہ کینے انہاں دی رہنمائی کیتی آئی کیسی گلاں اللہ پاک انہاں نو سکھا دتیاں اج ابراہیم خلیل اللہ بچے نے اپنی ماں دے کول ایک دن سوال کرن لگے او اماں جان اے دسا مینو روٹی کون دیندا ہے آکھن لگی میں دیندیاں اگے حضرت ابراہیم آکھے اماں جی تینوں روٹی کون دیندا ہے آکھن لگی تیرا ابا دیندا ہے اگے آکھن لگے اے اماں جی میرے ابے نو روٹی کون دیندا ہے اگے حضرت دی والدہ آکھن لگی تیرے ابے نو روٹی نمرود او جڑا رب بنایا نعوذ باللہ بادشاہ او دیندا ہے اگے حضرت ابراہیم آدن اماں جی مینوں سوال دا جواب دیو نمرود نو روٹی کون دیندا ہے اوتھے آ کے مالا جواب ہو گئی ہے چپ ہو گئی ہے تے بچے نو جھڑک دیتی ہے آکھن لگی او پترا ایو جے سوال نہیں کریندے ہوندے او جنیاں اج دے بندے آدھے توہابی لگدا ہے سانو کوئی انہے ماں دیے بترا ایو جے سوال نہیں کریندے ہوندے تینو تیرے پیو نو تینو مینو سارے نو نمرود روٹی دیندا ہے اج اللہ دے نبی آدھے اماں او جیڑا تینو روٹی دیندا ہے مینو دیندا ہے ابے جی نو دیندا ہے نمرود نو دیندا ہے او ساڈا اللہ کون ہے ساڈا اللہ ہے او سارے نو ٹکر تے روٹی تے کھاون تے پیون ضرورتاں پوریاں کرن والا کلا اللہ ہے ایک دن اللہ دے پاک پیغمبر ابراہیم خلیل اللہ اپنے ابا جی نو مخاطب کر کے آدھے نا یا آباتے لما تعبدو ما لا یسمع ولا یبصر ولا یغنی عنک شیئا اے میرا ابا اے میرا والد اے میرے ابا جی میں ایک گل دا سوال دا جواب دیو کیڑا سوال ہے پترا آکھن لگا لما تعبدو ما لا یسمع ولا یبصر ولا یغنی عنک شیئا ابا جی جس نو بھی معبود سمجھ کے پکاریا جاوے توجہ جس نو بھی معبود سمجھ کے پکاریا جاوے انہاں دے اس دے اندر ترے صفتاں دا ہونا ضروری ہے کتنے صفتاں ترے صفتاں دا ہونا ضروری ہے پہلی صفت کہہ رہی ہے او بندے دی حالات نو اور بندے دی پکار نو بندے دی ضرورت نو سنن والا ہووے اے معبود دی پہلی صفت دوسری صفت ابا جی اے ہے جیرا پکار رہے ہے جیرا ضرورت مند آیا کھلا ہے جیرا مشکل دے اندر پھنسا آیا کھلا ہے ابا جی مشکل کشا اور معبود دی دوسری صفت ہے وہ اپنے منگن والے سوالی دے حالات نو دیکھ بھی سکدا ہوئے دیکھ نہ سکتا ہوئے اس نے کہہ رہا پتہ ہے منگن والا بندہ کس حالت جایا کرا ہے وہ تو دیکھے گا پتہ لگے گا یار کتنا مجبور ہے ٹھیک ہے سنن والا بھی ہوئے تے دیکھن والا بھی ہوئے وہ دے حالات نو اور تیسری چیز ہے سنے بھی صحیح ویکھے بھی صحیح تے ابا جی تیسری صفت ہے لا یغنی عنک شیئا تیسری صفت معبود دی اے ہونی چاہیے کہ وہ سن کے ویکھ کے منگن والے دیاں جھولیاں بھرن تے قادر بھی ہوئے اے معبود دی صفت ہے معبود وہی بن سکتا ہے جیرا سنے بھی صحیح سوالی دا سوال جیرا سن آمن والے دی حالت نو ویکھے بھی صحیح اس تو بعد تیسری گل ہے سن کے ویکھ کے او دی ضروریات پوری کرن تے قادر بھی ہوئے اے تیرہ صفتاں ابا جی ایک معبود دیاں ہوندیاں نے ما لا یسمع او جنہاں نو تساں پکرین دے ابا جی لا یسمع پہلی صفت بھی انہاں دے اندر کوئی نہیں کیری سنن بھی نہیں سکتے جو پتھران دے بنے ہوئے وَلَا يُبْصِرُ ابا جی اے ویکھ بھی نہیں سکتے کیوں انہاں دے اندر وہ صلاحیت کوئی نہیں اور تیسری چیز ہے لا یغنی عنک شیئا ابا جی مینو اللہ دی ذات دی قسم ہے نہ تے نفع دے مالک نہ نقصان دے مالک نہ نفع دے سکتے نہ
نقصان دے سکتے ہیں. اے ابا جی انہوں کیوں پہ کرنے ہو؟ ابا جی مخالف ہو گئے. حتیٰ کہ حضرت ابراہیم دا بعد ہے اے میرا پتر وہجرنی ملیا، نکل جا میرے گھروں. ہن سنتے سائی تو تے میں اے سمجھے ہے حضرت اسماعیل دے گلے تے چھری چلائیے. ابراہیم نے بڑی قربانی دیتی ہے، اے بھی بڑی قربانی ہے، سی مندے ہاں ضرور مندے ہاں، لیکن توجہ نال سن. ابراہیم خلیل اللہ نے ایک قربانی نہیں پوری زندگی قربانیاں دے اندر لگا دیتی ہے. ہن بچپن ہے جوانی چڑھ دے پین، ابا جی نو آدن ابا جی انہوں کیوں پکار دے ہو؟ اے تے کچھ بھی نہیں کر سکتے. ابا جی آدھا ہے نکل جا میرے گھروں، وہجرنی ملیا، میرے گھرے چو نکل جا، میں تینوں پتھر مار مار کے سنسار کر دیاں گا. تو میرے معبودوں کے خلاف بول دے، اے گل مینوں برداشت نہیں. پہلی قربانی ابراہیم خلیل اللہ نے کیری دیتی ہے، اللہ دی دین دی خاطر اپنا گھر چھوڑ دیتا ہے. مسلمانوں میں جو آپ کو عرض کر رہا ہوں وہ میری معروضات یہ ہیں کہ اللہ پاک بندے کی قربانی کو ضائع نہیں کرتا. میں آگے نتیجہ آگے کردہ نتیجہ کہ جیرا والے جس وقت بندہ قربانی کرے آخر تے اللہ پاک اس نو بدلہ کے دیں دیں. توجہ کر تساں قربانی کیتے بیٹھے ہو نا الحمدللہ. ہن اے سننا ہے بھئی اساں جیڑیاں قربانیاں کیتیاں انہاں دا بدلہ اللہ تعالیٰ سانو کس طریقے نال دے گا. توجہ کرو جی. حضرت ابراہیم علیہ السلام گھروں نکل گئے. آخر کار او وقت آ گیا جس وقت حضرت ابراہیم علیہ السلام دی بحث مباحثہ وقت دے نمرود بادشاہ دے نال آ گئی. ٹکراؤ آ گیا. اتھے جا کے حضرت ابراہیم علیہ السلام دے نال بحث مباحثہ تے مناظرہ کر رہے ہیں اور اگے نمرود بادشاہ بدمعاش ہے. اس نے آخر کار حضرت ابراہیم علیہ السلام دی حالات نوے دے آیا. او جیرا کام آئی بتنوں توڑن والا مشہور واقعہ ہے نا، مختصر میں سنیں دا پہ مختصر سنو. او جیرا بتنوں توڑن والا واقعہ آئی، بتنوں توڑ کے ایک نو بچا دیتے. آخر کار جس وقت بادشاہ تک یہ گل پہنچی ہے انہوں نے بہت بڑی آگ جلائی ہے، بہت بڑا چیخا جلائے اور دی اندر ابراہیم علیہ السلام نو جلاون دا فیصلہ کیتا ہے. حتیٰ کہ وہ وقت آ گیا حضرت ابراہیم خلیل اللہ نو اگ دے اندر سر دیتا گیا ہے. اور دیکھو تا سیارو اپنی جان دی قربانی دے رہے نے. پہلے اپنے گھر دی تو قربانی دیتی ہے، وقت دے بادشاہ دے نال ٹکر تے مقابلہ لے لے وقت اے نتیجہ پہ نکل رہا ہے حضرت ابراہیم خلیل اللہ نو اگ دے اندر سڑ دیتا گیا ہے. اے قربانی بھی منظور چکیتی ہے، اللہ دی دین واسطے اے قربانی بھی پیش چکیتی ہے. حتیٰ کہ اگ دے اندر انہوں نے جلاون واسطے سڑ دیتا گیا ہے. 40 دن تک اگ دے اندر رہے، 40 دن تک 40 سیکنڈ اگ دا انگارہ چاہ کے ہاتھ تے کوئی نہیں رکھ سکتا، نہیں رکھ سکتا نا. ٹھیک ہے میں تو آکھیا ہے بندہ اللہ دے دین واسطے قربانی چا کرے اللہ پاک بندے دی کنڈ کے نہیں لگن دیندا. ہن دیکھو تا سہی ابراہیم خلیل اللہ نے اپنی جان چاک دے حوالے کیتی ہے تے اللہ واسطے قربان چا کیتی ہے. نتیجہ کے نکلے وہ آگے جری جلا دیندی ہے. بادشاہ نو بھی پتہ ہے، عوام نو بھی پتہ ہے، ابراہیم نو بھی پتہ ہے، ساری کائنات نو پتہ ہے جو اگ جلا دیندی ہے. اللہ رب العزت نے فرمایا یا نار کونی بردا. اے اگ سن لے اج تک تا میرا حکم دے مطابق تو جلیندی آئی ہے اج دے بعد بھی تو جلیندی راویں. لیکن سن لے ہن میرا ابراہیم قربانیاں والا نبی آ رہے ہیں، خبردار میرے ابراہیم دے وال نو بھی تکلیف نہیں آنی چاہیے. مسلمانوں اے نہیں سمجھنا اپنے مال دی قربانیاں دیتیاں تے مال کم ہوئے سی نا، مال گھٹدا نہیں، مال گھٹدا نہیں. یاد رکھو اللہ نے قرآن دے اندر فرمایا الشیطان یعدکم الفقر ویأمرکم بالفحشاء واللہ
यइदुकुम मग़फ़िरतम मिन्हु व फ़ज़ला। शैतान बंदे नो पट्टी पढ़ेंदा है। समझ आ रही है गल नहीं है जी? उर्दू में शुरू हो जाऊँ है नहीं? शायद सराइकी में मज़ा ना आ रहा, मियाँ वाले की सराइकी और है, आपकी ज़बान थोड़ी सी मुख्तलिफ है। उर्दू तो सबकी सेम है ना? उर्दू शुरू हो वञा, ठीक है जी। अल्लाह रब्बुल इज़्ज़त ने तीसरे पारे दे अंदर सूरह बकरा दे आखिरी रकूइन उन्हां दे अंदर फरमाया अश-शैतानो, ओ लोगो शैतान बंदे नू पट्टियां पढ़ेंदा केरी चीज़ दियां, यइदुकुमुल फ़क़रा है अल्लाह दे नां ते न लावें गरीब होवे सी। ए ते मालदारां नू हुक्म है, एक ऐन हुक्म है, मालदारां नू हुक्म है, गरीबां नू तां हुक्म कोई नहीं। तू सदका ना कीता कर, अल्लाह दे रास्ते ते अपना माल ना लाया कर, वरना तेरा माल घट जाएगा ते मुक जाएगा। बच्चों नू किथों खवेसी? अल्लाह बुखारी और मुस्लिम दी हदीस में तुहानू सुनावा, अल्लाह दे पाक पैगंबर बोलो बोलो सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, ओ लोगों सुनो, हर रोज, बुखारी मुस्लिम दी हदीस है, हर रोज दो फरिश्ते आसमाना तो उतर दिन, तवज्जो तवज्जो, हर रोज दो फरिश्ते आसमाना तो उतर दिन, उन्हां विचों एक फरिश्ता भी दुआ करेंदा है, दूसरा भी दुआ करेंदा है। पहला फरिश्ता केरी दुआ करेंदा है, अल्लाह जेरा बंदा अपना माल अल्लाह दे रास्ते ते दीन दी खिदमत दे अंदर लेंदा रहिंदा है, खवेंदा रहिंदा है, अल्लाह दे माल दे अंदर बरकत पैदा फरमा। फरिश्ता दुआ करदा है, दूसरा फरिश्ता बददुआ करदा है, अल्लाह जेरा बंदा अपना माल अल्लाह दे रास्ते ते दीन वास्ते नहीं लेंदा, ए अल्लाह पाका ओदे माल नू हलाक कर दे। अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया, लोगों हर रोज दो फरिश्ते आके दुआवां कर दे। इस वास्ते हमेशा याद रखो, माल थोड़ा है, गरीब हो, उस दे बावजूद भी सदके आले पासों तुम्हारा हाथ नहीं रुकना चाहिए। अल्लाह दे रास्ते ते कुर्बानी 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 दा अल्लाह बड़ा मुल पैंदा है, कुर्बानी दी अल्लाह बड़ी कीमत लैंदा है। हत्ता के अग जलावन वाली है, लेकिन कुर्बानी वाला इब्राहिम है, अल्लाह ने दुनिया ते बदला चा देता है। सुन लो लोगो, अल्लाह आखे अग मेरे नबी दा वाल भी नहीं जलना चाहिए। ये किस चीज का बदला है? कुर्बानी दा ना है। इस वास्ते अल्लाह के नबी ने फरमाया बिकुल इशारतिन हसना, ओ कुर्बानी करन वालो, अल्लाह पाक तुहाडे जानवर दे हर बाल दे बदले एक नेकी अता करता है। इस वास्ते अपने अमल नू घटिया ना समझ, अल्लाह तो उम्मीद कर, अल्लाह तो यकीन रख, अल्लाह तेनू इदा बदला इन्हें करके देगा कि तू दुनिया आखिरत के अंदर जाएगा तो हैरान हो जाएगा। अल्लाह हत्ता के इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम अग विचों सही सालिम बाहर आ गए। बाद दसेंदे आउंदे हन हज़रत इब्राहिम अलैहिस्सलाम कि मेरी जिंदगी दे सब तो बेहतरीन अयाम वो 40 दिहाड़े हन जेरी मैं अग दे अंदर गुजारे। क्यों जी? अगे जी सुबह शाम, तवज्जो तवज्जो, सुबह शाम अल्लाह मेरे को पुछदा इब्राहिम सोना किवें पई गुजर दिए है। यह करो अल्लाह पूछे है, फरमाया मेरे सब तो कीमती अयाम वो आन जेरी मैं आग दे अंदर गुजारे। तो ये कुर्बानियां दा नतीजा है। कुर्बानी कर अल्लाह दे दीन वास्ते, अपना वक़्त ला। अज देखो जरा, हर बंदा अपने बच्चे नू दुनियावी तालीम देंदा है, देंदे है ना, है स्कूल अच्छा लब के, अच्छा स्कूल ढूंढ के उसके अंदर दाखिल कराया, और उस तो बाद ट्यूटर भी अच्छा तलाश किया, ट्यूशन अकेडमी भी अच्छी तलाश की थी। क्यों? ताकि जी बच्चों को अच्छी तालीम देवा। भाइयों याद रखो, अच्छी तालीम का क्या मतलब है? अच्छी तालीम का मतलब है अपने बच्चों को दीन वाली तालीम देनी चाहिए आई। लेकिन अज असा ये समझा अच्छी तालीम यह है कि असा दुनियावी तालीम देवा। अच्छी तालीम केरी है जेरी नू असा अज अच्छा समझ ले। अल्लाह की कसम है, मौत तो बाद ये जरा भी कम नहीं आती, मौत तो बाद ये जरा भी कम नहीं आती।
لیکن اچھی تعلیم جیری نبی علیہ السلام لے کے آئے نے او دنیا تے بھی عزت دا ذریعہ ہے اور آخرت دے اندر بھی عزت دا ذریعہ ہے۔ اس واسطے یاد رکھو اپنے وقت نو، اپنی صلاحیتاں نو، اپنی اولاداں نو اللہ دے دین واسطے استعمال کرو۔ اور جنہیں روزے رکھن مہینہ پورا رمضان شریف دے اندر اپنی جان دی قربانی دیتی ہے، ہن قربانی والا مہینہ آیا ہے، 10 ذی الحجہ نو اساں اپنے مال دی قربانی دیتی ہے، اے دو اساں اپنی قربانیاں دے کے اللہ نال اساں اس گل دا اظہار کر دیا مولا جان دی قربانی بھی اتھے دیتی ہے، سے بکھے راہ کے تیرا حکم منیا آئی، اللہ اتھے مال دی قربانی دے کے تیرا حکم منے ہیں، میرے مولا جس مور تے بھی تو قربانی منگے گا اسا حاضر ہونے انشاءاللہ۔ ہاں ہر قسم دی قربانی دے سو نا قربانی۔ اس واسطے ذرا اے بھی قربانی دیونی ہے بھئی بیوی آدھی ہے داڑھی اجے نہ رکھ، اجے تو جوان ہے داڑھی نہ رکھ، ہاں پڑوسی تے دوست احباب تے رشتہ دار تے تعلق والے آدن اجے داڑھی نہ رکھ، اجے تو جوان ہے بڈھا ہو کے رکھیں۔ ذرا اتنے تساں وعدہ کیتی بیٹھے ہو، وعدہ چلو نہ آدھے اقرار تک کیتی بیٹھے ہو نا بھئی قربانی دساں کیتی بیٹھے ہو ہے بھئی قربانی ہوں دساں بھی نہیں آدھے قربانی دے سو اللہ دی قسم ہے قربانی کرنا ساڈا کام ہے، مل پاونا اللہ دا کام ہے۔ قربانی دے سو مال دی دیتی نہیں نا قربانی، جانور ذبح کیتے 15-20 ہزار گھٹ تو گھٹ ذبح کیتے نے، قربان کیتے نے، قربانیاں دیتی نے، مال دیاں جان دیاں۔ انہیں طرح آج وعدہ کرو میری داڑھی چٹی ہو گئی ہے لیکن سنت دے مطابق نہیں، لہذا میں سنت دے مطابق رکھساں، میں جوان ہاں میری داڑھی کالی ہے لیکن اے میں سنت دے مطابق داڑھی رکھساں، میں قربانی دے ساں۔ بیوی آدھی ہے، بچے آدن، دوست احباب آدن بھئی یار تینوں لوگ مولوی آکسی، اللہ دی قسم ہے لوگاں دی پرواہ نہیں کرنی، اللہ دے دین دی پرواہ کرنی ہے۔ کرے سو میں ہاتھ کہیں کلو نہیں کھڑا کریں دا، میں صرف تواڈے دل دے دروازاں تے انہیں کنڈی دستک دیتی ہے، کنڈی کھٹکائی ہے چا بھئی اللہ دا واسطہ ہے قربانی دیکھو ذرا روزے رکھیں ایک مہینہ قربانی دیتی ہے، کوئی بندہ مرا ہے روزے دی وجہ تو کہیں دی شان اچ فرق آیا ہے؟ یار بولو تو صحیح، بجلی چلی گئی ہے، بجلی جنریٹر کوئی نہیں، جنریٹر اچھا ٹھیک ہے جی، اچھا جی اے دسو بھائی روزے رکھن نال کوئی بندہ مر گیا ہے؟ کہیں دی شان اچ فرق آیا ہے؟ نہیں، لیکن نتیجہ کہ نکلا ہے اللہ راضی ہو گیا ہے۔ انہیار گل ہے تواڈی میری شان بھی انہیار، جان بھی انہیار، صحتاں بھی اگے نالوں بہتر روزے رکھن نال۔ ہن تا میڈیکلی تشخیص آ گئی ہے بھئی سال تو بعد جڑے مسلمان روزہ رکھ دین جڑا بھی روزہ رکھے او دے وچوں اللہ پاک کینسر دے جراثیم مٹا دیندا ہے، ختم کر دیندا ہے۔ ٹھیک ہے چلو اے ہووے نہ ہووے اساں تا حکم الہی مننا ہے نا، ٹھیک ہے ہن اتھے قربانی دیتی ہے ساڈی صحتاں تے فرق نہیں آیا الحمدللہ انہیار صحیح سلامت بیٹھے ہاں۔ اس تو بعد ہن مال دی قربانی دیتی ہے، کوئی بندہ فقیر ہو گیا ہوئے قربانی کر کے کوئی ہاتھ کھڑا کرے بھائی جی میں قربانی 15-20 ہزار دی کر بیٹھا ہوں میں منگتا بن گیا، کوئی ایسا نہیں۔ اللہ دی قسم ہے جنہیں مال اچ کمی نہیں آئی، جنہیں جان اچ کمی نہیں آئی نا روزے رکھن نال تے قربانی کرن نال مال اچ کمی نہیں آئی، اللہ دی ذات دی قسم ہے تو داڑھی رکھ تیری عزت چ کمی نہ سی اللہ اور ودھا دے سی۔ سمجھ آئیے صرف یقین دی گل ہے، ساڈا یقین کوئی نہیں، اساں ہاں تو بڑے پکے موحد دھڑلے والے موحد نا، لیکن یاد رکھو ساڈی توحید تاں ساڈی مضبوط توحید ہے، تاں ساڈی پکی توحید ہے جو ساڈا اللہ دے قرآن تے نبی دے فرمان تے یقین بھی ہوئے۔ لائٹ آ گئی ماشاءاللہ، اللہ اکبر، توجہ ہے بے ساتھیوں کی۔ ابراہیم علیہ السلام قربانی دیتی ہے تے اللہ قربانی دا مل پا دیتا ہے، اگنو بھی گلزار بنا دیتا ہے۔ اگے دیکھ ذرا ابراہیم خلیل اللہ 86 سال تک اللہ دے کول اپنا بیٹا منگ دے رہے۔ یہ واقعہ تو بڑا سونا ہو سی قربانی دے موقع تے، ایک دو گلا میں کرنی ہے۔ 86 سال تک اللہ دے کول بیٹا منگ دے رہے، 86 سال بعد اللہ نے بیٹا عطا کیتا ہے۔ چند دن گزرے، تھوڑا وقت گزرا، اللہ نے فرمایا اے میرا پیارا پیغمبر خلیل اللہ اپنے پتر نو بھی
او جیرا پچھلی عمرہ تے تانوں نصیب ہویا ہے اون وی نال لو اپنی بیوی نو وی نال لو جبرائیل تہاڈا راہبر پیا بنینا چل دے جاؤ چل دے جاؤ چل دے جاؤ جبرائیل نو میں دس دیتا ہے فلاں جگہ تے انہاں نو جا کے چھوڑاؤ چلو میرا پاک پیغمبر اپنے دودھ پیندے ہوئے بچے نو بھی نال لے اپنی بیوی نو بھی نال لے تے چلو سفر شروع کرو چل دے جا رہے ہیں چل دے جا رہے ہیں بالکل سڑے ہوئے کالے پہاڑ او آج تو ہزاراں سال پہلے دا واقعہ ہے ٹھیک ہے ہن بھی جاؤ نا تے مکے دے پہاڑاں تے کوئی سبزہ کوئی نہیں ہن بھی جاؤ ٹھیک ہے ہزاراں سال پہلے تک کوئی سسٹم ہی کوئی نہیں بالکل آبادی کے بندے دے نا دی چیز ہی کوئی نہیں ہوتے ٹھیک ہے اللہ اتھے جا کے میرے پیغمبر اپنے بچے بیوی نو چھوڑ کے واپس آ جاؤ اتھے جا کے پہنچائے کتنی بڑی قربانی ہے توجہ کر ذرا دودھ پیندا ہوا بچہ اور او دی ماں انہاں نو اللہ دے حوالے کر کے لگ دے اندر سٹ دیو اڑوس پڑوس دا سہارا کوئی نہیں کہ بندے دی ذات دا سہارا کوئی نہیں لیکن ابراہیم خلیل اللہ نے کہ کیتا ہے دنیا دے سہارا تے نظر نہیں کیتی اللہ دی ذات تے نظر کیتی ہے اللہ دا حکم نے اپنے بچے نو اپنی بیوی نو اس لگ تے بیابان دے اندر چھوڑ کے واپس آ گئے کچھ عرصہ گزر گیا کچھ عرصے بعد اللہ دے کول اجازت منگ دینے اے اللہ پاکا مینو اجازت دے میں اپنے بیوی بچوں دا حال احوال لے آواں اللہ فرمایا جا میرے پیغمبر اجازت ہے تینوں حال احوال تے لے کے آ لیکن ایک شرط ہے کیری شرط ہے فرمایا تیری سواری تے بیٹھ کے جاونا ہی اسے سواری تے اتے بیٹھیاں بیٹھیاں حال احوال لے تلے لامن دی اجازت کوئی نہیں بڑا امتحان ہے ایک تا 86 سال تک روندے رہے پتر ملا اگلا امتحان شروع ہو گیا جی لگ دے سٹ آؤ جی چھوڑو اتھو چھوڑ کے آئے وقت کچھ عرصہ بعد اللہ کو اجازت منگی اللہ فرمایا میرے پیغمبر اجازت ہے پر سواری تے بیٹھ کے صرف حال حوال لے کے واپس حضرت ابراہیم علیہ السلام انہوں نے چھوڑ کے واپس وقت انہوں نے حال حوال لے کے واپس آ گئے وقت کچھ عرصہ گزر گیا وقت کے ہویا ابراہیم خلیل اللہ نو خواب آیا اور اللہ دے پاک پیغمبر جتنے بھی ہوندے اللہ دے نبیاں دا خواب اللہ دی وحی ہوندا ہے اللہ دی وحی ہوندا ہے یعنی جن اللہ دا حکم وحی دے ذریعے جبرائیل آندا ہے ان اللہ دے نبیاں نو خواب آوے او بھی سمجھو اللہ دا حکم ہوندا ہے حضرت ابراہیم خلیل اللہ نو خواب آیا ہے اور کیڑا خواب آیا ہے فرمایا انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا ترى حضرت ابراہیم نو خواب ہے اپنے بیٹے دے گلے تے چھری چلا رہے ہیں چل پے اللہ دا حکم پورا کرنے واسطے سفر شروع کیتا ہے وقت مکہ دی وادی دے اندر آ گئے اتھے آ کے بچے نو تیار کرے اور نال لے کے مینا دی وادی دے اندر آ کے اپنے بچے نو لٹا کے انہاں دے گلے تے چھری پہ چلان دین چھری چلا رہے ہیں چلا رہے ہیں اللہ دا کرنا چھری بھی چلا چھری بھی ذبح کرنے والی ہے اگو گلہ بھی ذبح ہونے والا ہے اللہ پاک دا حکم آ گیا ہے جو ذبح چھری تو نہیں کر سکتی کیوں اللہ پاک نے ویکھیا میرا ابراہیم بڑیاں قربانیاں دیتیاں اسا ابراہیم خلیل اللہ دی قربانیاں دا علم اج مل پا کے وکھا دینا ہے اور کنے مل پائے اج ابراہیم خلیل اللہ چھری چلا رہے ہیں اچانک جو تو آواز آئی ہے اللہ اکبر ابراہیم خلیل اللہ نے اتے نظر چاہیے ویکھے تا جبرائیل امین دے ہاتھ دے اندر دمبا تے مینڈا ہے اور اللہ اکبر کر کے آواز پہ لیندے حضرت ابراہیم نے اتے نظر چاہ کے فرمایا لا الہ الا اللہ واللہ اکبر حضرت ابراہیم خلیل اللہ
اللہ دی زبان جو ہے جملہ نکلا ہے، فوراً جبرائیل نے کہ کیتا ہے اسماعیل نو ہٹا کے اس دمبے نو تلے لٹا دیتا ہے۔ اللہ دا حکم آ گیا چھری تے، چھری نے ذبح کر دیتا ہے دمبے نو، دمبا ذبح ہو گیا ہے۔ اسماعیل نال اٹھ کے کھڑا ہو گیا ہے، آکھن لگا اللہ اکبر وللہ الحمد۔ اے جڑا تکبیرات پڑھ دے ہو نا، پڑھ دے پہ ہو نا آج کل ہے، اے انہیں آئیاں نا ساڑھے تک کنگے جبرائیل آیا دمبا لے کے آدھا اللہ اکبر اللہ اکبر۔ حضرت ابراہیم نے ویکھیا دمبے نو تے جبرائیل نو، فرماون لگے لا الہ الا اللہ واللہ، بولو بولو واللہ اکبر۔ حضرت ابراہیم دے سامنے دمبا تے لٹایا ہے، اسماعیل نو ہٹا دیتا گیا ہے۔ اسماعیل کھڑے ہو گیا علیہ السلام اور آکھن لگے اللہ اکبر وللہ الحمد۔ انہیں کر کے تکبیرات آئیاں، اللہ دی تکبیرات، اللہ دیاں شانہ دی بلندیاں دیاں اعلان ہو رہے ہیں۔ اللہ حضرت ابراہیم خلیل اللہ اپنے بچے نو بیاب ہو گیا وادی دے اندر قربانی کر کے چھوڑا ہے، وتا کہ صرف حال والے ابا من جو ٹائم ہی نہیں ملا، وتا تے اپنے پتر دے سر تے، اپنے پتر دے گلے تے چھری چلا رہے ہیں۔ اللہ دی قسم ہے انہاں قربانیاں دا اللہ او مل پایا، دنیا ویکھ رہی ہے۔ اللہ دے پاک پیغمبر حضرت محمد صلی اللہ تعالی علیہ وسلم دا دور آ گیا ہے۔ صحابہ کرام نے اللہ دے پاک پیغمبر دے کول پوچھے ہیں یا رسول اللہ ما هذه الاضاحی، یا رسول اللہ اے جڑیاں سا قربانیاں کریں دیاں، اے قربانیاں کیوں کریں دیاں، اے جانور کیوں ذبح کریں دیاں؟ اللہ دے پاک پیغمبر نے فرمایا ہے سنت ابیکم ابراہیم، اے تواڈے باب ابراہیم دی سنت ہے، اے تواڈے باب ابراہیم دا طریقہ ہے۔ حالانکہ ابراہیم دا طریقہ تا بیٹا ذبح کرنا، توجہ نال گل ذرا سنو، بابے دا طریقہ ہی بیٹا ذبح کرنا، انہاں ہے کہ نہیں؟ انہاں کیڑی شے ذبح کرنی آئی؟ بیٹا ہے، وہ تو بات دی گل ہے نا، اللہ نے ذبح نہ ہونے دیتا، لیکن ابراہیم نے تو بیٹا ذبح کیتا، انہاں تو اپنی طرفوں چھریاں چلا دیتیاں، اللہ بچایا، بچاون والا ڈاڈھ ہے۔ اچھا حضرت ابراہیم دی سنت تاں بنیا جو اج تساں تے میں بھی اپنے بیٹے ذبح کراں ہاں، لیکن علماء نے بڑی پتے دی گل دسی ہے، فرمایا اصل دے اندر گل یہ ہے ابراہیم خلیل اللہ اپنی سب تو محبوب شے اللہ دے راستے دے اندر قربان پہ کر دین۔ اج کوئی بندہ بھی اپنی محبوب شے اللہ دے راستے قربان پہ کریندا ہے، سمجھو ابراہیم دی سنت تے پہ عمل کریندا ہے۔ اس واسطے یہ جڑیاں قربانیاں کیتیاں مال بڑی محبوب شے، دیکھو ذرا نہ بندہ گرمی ویکھدا ہے، نہ سردی ویکھدا ہے، نہ دھوپ ہے نہ چھاؤں، نہ کوئی اور تکلیف ویدا ہے، بندہ پیسے دے پیچھے سب کچھ کرنے واسطے تیار ہے، ہر کوئی ہے نہیں ہے، بڑا محبوب تے بڑا پیارا ہوندا ہے پیسہ، لیکن جس وقت محبوب شے اللہ آکھے میرے نام تے لٹا دے، بندہ آکھے لبیک یا ربی، اے میرے رب میں حاضر ہاں، میں اپنا مال تیرے راستے تے لٹا رہا ہاں۔ اللہ دے نبی فرمایا ایو گل تا اللہ چاہندا ہے جن ابراہیم اپنا محبوب پتر ذبح کیتا، اج بندہ اپنا مال اللہ دے راستے تے ذبح پیا کرتا ہے۔ اللہ اکبر۔ اچھا یہ دسو ابراہیم خلیل اللہ علیہ السلام نو انہاں چیزاں دا پتہ آئی بھائی میں پتر نو کھڑے ساں تے اتھے جا کے چھری چلے ساں، میرا پتر ذبح نہ ہو سی تے دمبا ذبح ہو ویسی، میرا پتر بچ ویسی، اس گل دا سیدنا ابراہیم علیہ السلام نو پتہ ہے پتہ کوئی نہیں۔ اگر کوئی آکھے نا پتہ ہائی تو نعوذ باللہ اے امتحان نہیں بندا، اے ڈرامہ بندا ہے، ٹھیک ہے، اے ڈرامہ بندا ہے بھئی جی لوگوں نے وکھاون واسطے، اے جی آج کل ایکٹر ایکٹریس بنے ہیں نا، پہلے اپنا کردار متعین چکی تے بیٹھا ہے انج کرنا ہے تے میں انج کرنا ہے تے انج کرنا ہے، اس تو بعد انہوں دی مووی بنا کے لوگوں نے وکھا دیتا، انہوں پتہ ہوندا ہے کہ جرا فیر لگدا پیا، مینوں نہیں لگدا پیا، 1/2 کلومیٹر دور جا رہے ہیں،
ٹھیک ہے، اور پٹاخہ ہو رہا ہے، کیمرے دا کمال ہے، ایک کردار متعین ہوندے ڈرامے آندے، اللہ دے نبی نو پتہ کوئی نہیں، تاں واسطے اساں آدے ہاں یہ ذات ہر شے دا علم رکھن والی ہے، او ذات کہندی ہے اللہ دی ذات ہے۔ اور یاد رکھو کوئی نبی ہے، کوئی فرشتہ ہے، کوئی ولی ہے، کوئی بڑا ہے، کوئی چھوٹا ہے، او عالم الغیب نہیں ہو سکتا، اگے پیچھے دا علم رکھن والی ذات صرف اللہ دی ذات ہے۔ علم غیب دے بارے ایک بڑی مدلل گفتگو علماء بھی کرتے، میں بھی ایک جگہ تے کیتی ہے بڑی مدلل، میں مختصر جے ٹچ دینا تانوں ذہن وچ رکھنی ہے گل۔ علم غیب کئی لوگ آتے ہیں جی اللہ دے نبی عالم الغیب ہوندے، کئی لوگ آتے ہیں جی اللہ دے ولی بھی عالم الغیب ہوندے ہیں۔ یاد رکھو عالم الغیب یا علم غیب ایک علیحدہ چیز ہے، اطلاع علی الغیب یہ علیحدہ چیز ہے، انباء الغیب علیحدہ چیز ہے، اخبار غیب اظہار غیب علیحدہ چیز ہے۔ یہ چار چیزاں ہیں، علم غیب، اطلاع علی الغیب، انباء الغیب اور اظہار غیب، یہ چار چیزاں۔ علم الغیب دا مطلب ہے ہر چیز نو ہر وقت ہر اعتبار نال جانن والی ذات نو عالم الغیب آکھا ویندا ہے، اور اے صفت صرف اساڈے اللہ دی ہے، نبی دی نہیں، ولی دی نہیں، فرشتے دی نہیں، کسی اور شخصیت دی نہیں۔ باقی رہا مسئلہ او عالم الغیب ذات اگر کسی غیب دے معاملے تے کینو مطلع کر دے وے، اطلاع چا دے وے، اس نو اکھیندہ ہوندا ہے اطلاع علی الغیب، اس نو علم غیب نہیں اکھیندہ ہوندا۔ یا کہ غیب دی گل دی خبر دے دے وے اللہ پاک تا اس نو اکھیندہ ہوندا ہے اخبار غیب، یا کہ غیب دی گل دا اللہ اظہار کر دے وے تو اس نو اکھیندہ ہوندا ہے اظہار غیب، علم غیب نہیں اکھیندہ ہوندا۔ ایک بندہ مولوی ہے، اس کہا جی دیکھو جی علم غیب نبی بھی جانتے ہیں جی، وہ دیکھو قیامت کے حالات اور آخرت کے حالات اور قبر کے عذاب اور جنت اور جہنم اور یہ ساری چیزیں بتا نہیں رہے، یہ علم غیب نہیں ہے۔ میں کہا بہت اچھی گل ہے، میں تانوں دسینا بھائی یار عذاب قبر انجو ہو سی انجو ہو سی انجو ہو سی، لہذا میں بھی بتا عالم الغیب بن گیا۔ کیوں جو میں تانوں دسا رہا ہاں علم غیب دی گل ہے، تانوں میں دسیندا پیا، مینوں میرے استاداں دسا ہے، انہاں نے استاداں دسا ہے، یہ سارے عالم الغیب بن گئے، نعوذ باللہ اللہ دی ڈیوٹی ختم ہو گئی ہے۔ اللہ دے بندے ہو، اے علم غیب نہیں ہوندا، اے ہوندا ہے اظہار غیب یا اطلاع غیب یا اخبار غیب۔ علم غیب ہوندا ہے جیڑی ذات نو دساون دی لوڑ نہ پوے، اس نو ہر وقت ہر چیز اس دے سامنے انج ہوے جنیں تیری میری تلی تے کوئی شے سامنے پئی ہوے، انیں اس نو ہر اعتبار نال جانن والی ذات نو عالم الغیب کہندا ہے۔ اور عالم الغیب صرف کون ہے؟ اللہ دی ذات ہے۔ ابراہیم خلیل اللہ علیہ السلام اگر انہوں نے پتہ ہوندا کہ میرا پتر ذبح نہیں ہونا اور میرے ہوتے جیرا میرا پتر بچ جائے گا اور یہ جانور ذبح ہوئے گا، تو یاد رکھو میرے بھائیو اے صفت اے عالم الغیب دی صفت ہے، اگر انہاں دے اندر تسلیم کر لو ابراہیم علیہ السلام دے اندر، اللہ دی قسم ہے بات امتحان نہیں بندا۔ امتحان تا ہوندا ہے جیری شے دا پتہ نہ ہوئے، امتحان بندا ہی تاں ہے بندے نو پتہ نہ ہوئے کہ میرے نال کی ہون والا ہے، اس چیز نو بندہ اپلائی کرے امتحان بن جاندا ہے۔ اسی طرح اللہ نے فرمایا اور لوگوں سنو وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ، توجہ آخری بالکل ٹائم تھوڑا ہے، مختصر گل میں تانوں آکھیا اے جڑیاں قربانیاں ساں کیتیاں نا یا اس تو علاوہ اور کوئی قربانیاں کر دیاں، چاہے مال دی قربانی یا کوئی وقت لیندا ہے، کوئی اپنی جان لیندا ہے، کوئی اپنی صلاحیتاں صرف کردا ہے اللہ دے دین واسطے، او انہاں نو فضول نہ سمجھے، اے نہ سمجھے یار میریاں محنتاں انہیں جا رہی ہیں، انہاں دا کوئی اجر کوئی نہیں۔ اللہ پاک دنیا تے بھی اجر دے دیندا ہے، اللہ آخرت دے اندر بھی بڑے بدلے عطا کرے گا انشاءاللہ۔ اللہ نے فرمایا وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بکلمات، اور لوگوں اسا ابراہیم خلیل اللہ تے بڑے امتحان بھیجے، بچپن تو لے کے آخری عمر تک امتحان نال زندگی بھری ہوئی ہے، کدی گھر چھوڑ رہے ہیں، کدی وطن چھوڑ رہے ہیں، کدی اپنی جان نو اگ دے حوالے کر رہے ہیں، کدی وقت دے بادشاہ دے نال ٹکرا ہو رہے ہیں، کدی مصر دے بادشاہ دے پھسوری دے اندر پھس گئے، کدی آ کے اپنے اولاد نہ ہونے والے امتحان دے اندر پھنس گئے، جی اولاد ہو گئی تے اللہ پاک نے نویں امتحان
جیلاں دے اندر پھسا دیتا. قربانیاں دا وقت آ گیا. کردیاں اللہ نے فرمایا فاتمہن اسے ابراہیم تے بڑے امتحان پائے پر ابراہیم سارے امتحاناں وچوں 100/100 نمبر لیندا گیا. سارے امتحانہ جو پاس ہو گیا. اے کون آکھ رہے ہیں؟ عالم الغیب ذات آکھ رہی ہے ابراہیم سارے امتحانہ جو پاس ہو گیا. اللہ جیرا قربانی دے وے، توجہ اپنے موضوع تے ہن میں آ گیا. جیرا قربانی دے وے، جیرا اپنی قربانی پیش کرے اللہ اس نو انعام کیرا دیندا ہے. تے جیرے ابراہیم نے اتنی قربانیاں دتیاں اس نو کیرا انعام دیتا ہے. اللہ فرمایا سن لو میرے ابراہیم دی قربانیاں دا نتیجہ کہ نکلا ہے. فرمایا انی جاعلک للناس اماما. اے لوگو سن لو میں ابراہیم خلیل اللہ نو انعام دیتا ہے کہ ابراہیم تو بعد جیرا بھی میں نبی دنیا تے بھیجا ابراہیم دی اولاد وچوں بھیجا. نبیاں دا امام بنا دیتا. 4,500 نبی حضرت ابراہیم خلیل اللہ دی اولاد چو آئے. انہاں سارے دا ابا بن گیا. اور دوسرا فرمایا جاعلک للناس اماما کہ مطلب فرمایا لوگو قیامت تک کوئی بھی مذہب آئے گا، اہل کتاب چو کوئی بھی مذہب آئے گا او دا دعوی اسی یار اساں ابراہیمیاں. دنیا تے جتنی مذہب آسن نا وہ ساری اپنی نسبت ابراہیم نہیں بنا کے خوش ہو سن. ابراہیم نو اپنا امام بڑے سن کہ سن ابراہیم اساڈا ہے، ابراہیم اساڈا ہے، ابراہیم اساڈا ہے. اس دا لمبا چوڑا ایک پوری اس دے بحث ہے انشاءاللہ نیکسٹ ٹائم کرساں. مختصر کہہ رہا ہے کہ بھائیو اگر کوئی بندہ اللہ دے راستے تے اپنی قربانی کسے قسم دی پیش کردا ہے اللہ پاک او دی قربانی دا مل پیندا ہے، قربانی ضائع نہیں ہون دیندا. ایک اور گل سنو جی، 2-3 منٹ ہیں پونے تے بس کرنا ہے. 2 بجے جمعہ اچھا وقت تو بہت ہے ماشاءاللہ. فرعون نے توجہ فرعون نے اعلان کرا دیتا ہے توجہ قربانی دا نتیجہ اللہ دنیا تے بھی دیندا ہے تے آخرت ہی بن ویندی ہے. ٹھیک ہے تہیہ کرو یہ روزہ دے اندر جان دی قربانی دیتی ہے، اس قربانی دے موقع تے مال دی قربانی دیتی ہے. مسجد وچ بیٹھ کے دل نال یقین نال پختہ ارادہ کرو کہ اساں دین واسطے ہر قسم دی قربانی دیون واسطے تیار ہاں. تیار ہو جیرے ساتھی تیار ہو ہاتھ کھڑا کرو. اللہ سارے دی قربانیاں قبول فرما. فرعون نے اعلان کرا دیتا ہے بنی اسرائیل وچوں جیری مائی دا بھی پتر پیدا ہوئے انہوں قتل کر دیو. یذبحون ابناءہم ویستحیون نساءہم. انہاں دن مرد جتنے بھی بچے پیدا ہوئے قتل اور بچیاں انہاں دیاں بچا کے رکھو. یہ دا مطلب ہے ہویا کہ بہت زیادہ توجہ نال میں کوئی عورتوں کے رائٹس اور حقوق کے خلاف نہیں ہوں لیکن میں اور بات کروں توجہ سے سنو. یہ رے بہت زیادہ چترے بن دینا عورتوں دے حقوق دے اور سمجھ لے وے نے فرعون صاحب دی سنت ہے. پتہ نہیں سمجھ آئیے کہ نہیں ہے. بہت زیادہ عورتوں دے حقوق دا نا چاہ کے تے الٹا نہیں ہے عورتوں نو ذلیل کرنا ہے. عورتوں دے نا لے کے نہیں ہے عورتوں نو برباد کرنا. انہاں دی عزت نیلام ہون معاشرے دے اندر ہے. یقین کرو یہ فرعون صاحب دی سنت ہے، فرعون دا طریقہ ہے. اس نے کیا کیتا ہے بچیاں نو ذبح کرو بچیاں نو بچاؤ. اللہ 70,000 بچہ قتل کرائے کس واسطے؟ میری کرسی بچ جائے. کرسی کا نشہ بھی بہت بھڑا ہوتا ہے، اللہ پاک محفوظ رکھے. ٹھیک ہے بڑے بڑے لوگ اجڑتے ویکھے نے کرسی دے نشے دے پیچھے. اللہ فرعون نے 70,000 بچہ قتل کرایا ہے. اللہ دا کرنا مشیراں وزیراں نے مشورہ دیتا ہے
سارے جو مرائی ویندے سارے جو ذبح کرائی ویندے کل حکومت کہتے کرسی کم دھندے جو انہاں کو لیندے آباد کہیں کو لو کرساں کم اچھا انج کر ایک دن ذبح کیتا کر بچے مروائے کر دوسرے دن بچا دیتے کر ایک دن بچے ذبح کیتے دوسرے دن جیرا پیدا انہوں نے ذبح نہ کیتا تیسرے دن پیدا انہوں نے ذبح کر دیتے ایک دن ماریا کر بچیاں ایک دن بچایا کر بچیاں اللہ دا کرنا توجہ نال جیرے دنوں بچیاں بچاندا آئی اس دن اللہ نے حضرت ہارون علیہ السلام نو پیدا کیتا کہنو ہارون علیہ السلام نو اور جیرے دن بچیاں اس ذبح کریندا آئی اس دن اللہ نے حضرت موسیٰ نو پیدا کر دیتا اور جی مرضیاں جینو چاہے بچاوے تے جینو چاہے مار دے وے اللہ دی قسم ماں تسقط من ورقۃ الا یعلمها زمین تے کوئی پتا اللہ دی مرضی تو بغیر گر نہیں سکدا ہے نا ایمان الحمدللہ موسیٰ علیہ السلام پیدا ہو گئے موسیٰ علیہ السلام دی اماں جی بڑیاں پریشان کہ بچہ پیدا ہوا ہے اور اے دن بھی یہ ہو جائے کہ نہ ذبح کرنا ہے بڑیاں پریشان ہو گئیاں اللہ نے موسیٰ علیہ السلام دی ماں دے دل دے اندر وحی کیتی تے القاء کیتی گل کیری گل پا دیتی فرمایا او موسیٰ دی اماں دو کم تو کر لے دو کم تو کر لے دو کم تو نہ کر تے دو کم میں اللہ کر دیاں گا کہرے فرمایا میری بندی وحرمنا وأوحينا إلى أم موسى أن أرضعيه پہلا کم جیرا طے کرنا ہے میری بندی اپنے بچے نو دودھ پلائی رکھنا ہے پہلا کام دودھ پلائی رکھنا ہے ان ارضی دوسری گل فَإِذَا خِفْتِ عَلَيْهِ فَأَلْقِيهِ فِي الْيَمِّ دوجا کام اے کرنا ہے او جس وقت تیرے ہوتے گل اے چیز سوارو ونجے کہ ان دشمن آ گیا ہے تب انج کریں اپنے پتر نو دریا دے اندر بہا دیویں دو کم تو کر دودھ پلا تے بچے نو اوکھے وقت دے اندر نہر دے اندر وا تفسیر ابن کثیر دے اندر حافظ ابن کثیر رحمہ اللہ نے لکھا ہے کہ حضرت موسیٰ علیہ السلام دی والدہ نے ایک صندوق چا بنوایا تے صندوق دے اندر اپنے بچے نو لٹا دیندیاں اس صندوق دے نال ایک رسی بن چھوڑی اور صندوق نو پانی دے اندر چھوڑ کے رسی کنارے نال بن چھوڑی جس وقت بھی دودھ پلاون دا ٹائم ہو گیا صندوق کھینچ کے بچے نو کاٹ کے دودھ پلا کے بعد پانی دے حوالے اے حافظ ابن کثیر نے تفسیر ابن کثیر دے اندر لکھا ہے ٹھیک ہے بہرحال کہندے اختلاف ہی ہو سکتا ہے اس گل نال میں کوئی کہیں تو مسلط نہیں پیا کردا بہرحال میں تانوں ایک گل دسیندا پیا کہ تفسیر ابن کثیر چ گل لکھی ہوئی اچھا جی فرمایا دو کم تو کر دودھ پلا تے اوکھے وقت دے اندر بچے نو نہر تے دریا دے حوالے کر دینا اور دو کم نہ کریں دو کم نہ کریں کرے فرمایا لا تخافی ولا تحزنی خوف بھی نہ کرے خوف ولا تحزنی تے غم بھی نہ کرے دو چیزاں ہوندی ہیں توجہ کرو ذرا دو چیزاں ہوندی ہیں خوف اور غم خوف اپنی ذات دا ہوندا ہے تے غم دوسرے دا ہوندا ہے خوف بولو خوف کہندا ہوندا ہے اپنا کہندا خوف اپنا ہوندا ہے دشمن تو خوف ہوے بندے نو تے کہے بھائی مار نہ دے مینوں
کہ درندے تو خوف پہ آندا ہوئے تو کیا مطلب ہے؟ اپنی جان دا خطرہ ہوتا ہے نا. غربت دا خوف، عزت دے ختم ہون دا خوف، کوئی بیماری دا خوف، کوئی بھی خوف ہے، خوف اپنی ذات دا ہوندا ہے. اللہ فرمائے او موسیٰ دی اماں سن لے، خوف نہ پئی کریں، تینوں کچھ بھی نہیں ہومن لگا. اور دوسری گل ولا تحزنی، اے میری بندی اپنے پتر دا غم بھی نہ کریں. دو کم کرنے نے دو نہیں کرنے، ذہن یہ گل یاد رکھے سو انشاءاللہ. دو کم کرنے نے دودھ پلاونا ہے تے بچے نو اوکھے وقت دے اندر دریا دے حوالے کرنے. دو کم کرنے نے تے دو نہیں کرنے، کیرا اپنا بھی خوف نہیں کرنا تے بچے دا غم بھی نہیں کرنا. اے میری بندی اے چار گلاں تو من لے، چار گلاں تو من لے تا میرا وعدہ ہو گیا دو کم میں کر دے سا. اللہ تو کیرے دو کم کرے سی. اللہ فرمایا انا رادوہ الیک، میرا وعدہ ہو گیا پہلا کم میں کرے سا زندہ سلامت باعزت طریقے نال اے تیرا بچہ تیرے کول واپس کر کے لاسا. اے میرا پہلا وعدہ ہو گیا. چار کم، چار گلاں تو من، دو کم کر دو کم نہ کر تو وعدہ دو کم میں اللہ کرے سا. اور یاد رکھو ایک گل سمجھو اتھو، اسان کسی ساتھ نو آکھو نا بھائی فلانا کام نیکی اللہ کر، نماز پڑھی کر، داڑھی رکھ لے، فلانا یار کام ایک کام ٹھیک کیتا کر، تو پتہ کیا اللہ توفیق دے سی آتے نا لوگ، اور داڑھی رکھساں جی اللہ توفیق دے سی، نمازاں پڑھساں جی اللہ توفیق دے سی. یاد رکھو یہ بڑا غلط جملہ ہے. اللہ توفیق دے سی تا کر سا، یہ کیا مطلب؟ اللہ نے عقل نہیں دیا، اللہ نے شعور نہیں دیا، اللہ نے انسان نہیں بنایا، اللہ نے صحت نہیں دی، اللہ نے تمہیں یہ نہیں بتایا کہ نماز فرض ہے، داڑھی واجب ہے، یہ نہیں بتایا اللہ نے. اللہ دی توفیق دا مطلب تو یہ ہے کہ اللہ تعالیٰ تیرے تک ساری چیزاں پہنچا دیتی ہیں، پہنچ گئی ہیں تیرے تک کہنے کے ذریعے نال. اے غلط ہے کہ بندہ کہ اللہ توفیق دے سی تو میں کرے سا. اللہ دی سنت ہے، اللہ دا طریقہ یہ ہے کہ بندہ قدم چاہے تو اللہ دی مدد نال آویندی ہے. بندہ قدم چاہے تو اللہ دی مدد نال آویندی ہے. بندہ کہ نہ اللہ پہلے مدد کرے تو میں کرے سا، یہ گل غلط ہے. اللہ نو چیلنج نہیں کرنا چاہیے. سمجھ آئی گل دی؟ اس واسطے یہ نہیں آکھنا چاہیے اللہ توفیق دے سی تو میں کرے سا، نہ میں کردہ پیا اللہ میری مدد کرے سی. داڑھی میں رکھ چھوڑی ہے اللہ میری مدد کرے سی، اللہ استقامت دے سی. نماز میں شروع کر دیتی ہے اللہ مینوں پکا کرن دی توفیق دے سی. یہ طریقہ تو ٹھیک ہے، جملہ بھی ٹھیک ہے، لیکن آکھنا اللہ توفیق دے سی تو رکھساں داڑھی جی، اللہ توفیق دے سی تو فلان نیکی تے کام کرسا، یہ غلط ہے. اتھے بھی انہیار دا معاملہ ہے. اللہ فرمایا اے موسیٰ دی اماں چار گلاں پہلے من وقت دو میرے وعدے ہو گئے. پہلی گل دودھ پلائی رکھ بچے نو، اپنے بچے نو مشکل وقت دے اندر دریا دے حوالے کر، اس تو بعد اپنا خوف نہ کر، بچے دا غم نہ کر. اے چار کم تو کر لے، میرا وعدہ ہو گیا انا رادہ الیک، میں باعزت طریقے نال تیرے بچے نو تیرے کول واپس لے کے آساں. ایک کم بھی میں اللہ دا ہو گیا. اور دوسرا فرمایا وَجَعَلُوهُ مِنَ الْمُرْسَلِينَ. او لوگوں سن لو، میں اللہ نے دوسرا وعدہ کیتا ہے. پہلا وعدہ بچے نو واپس لے کے آساں، اور کنجے کر کے کیتا واپس؟ جس وقت تو صندوق لڑدیاں فرعون دے محل دے نال پہنچیا تو نوکرانیاں تے لونڈیاں اتھے کوئی پانی دے نال کنارے تے انہاں فوراً صندوق پکڑ کے تے حضرت آسیہ جیری فرعون دی بیوی آئی نا اور دیکھو لے گئیاں. ڈر تو کھولا نہیں، مفسرین نے لکھا ہے انہاں ڈر تو کھولا نہیں بھائی کسی قسم دا الزام ساڈے تے نہ آ جائے بھائی چوری کر لئیے وغیرہ وغیرہ، پتہ نہیں اندر کیڑی شے. انہاں اس صندوق چایا تے مائی آسیہ کو لے گئے. مائی آسیہ نے جس وقت صندوق کھولا تو چند تو بھی سونا بچہ بچے مسکرا رہے ہیں، سبحان. اور نبی ہوندہ بھی سونا ہے، ٹھیک ہے، نبی ہوندہ بھی بے عیب ہے. حضرت آسیہ نے بچے نو سنبھالیا ہے
संभालन तो बाद फिरौन जिस वक्त घर आया ना तो फिरौन आखन लगी ए देखो जी बच्चा कितना खूबसूरत बच्चा। तो फिरौन चूँ ही डिठा है ना तो फिरौन आखन लगे हैं ये वो बच्चा तो नहीं जरा मेरा तख्त उलटना है। उसने अपनी खटा गए। ठीक है, तो हज़रत आसिया फरमाया कि कुर्रतु ऐन ली वलक, देख मेरा दिल ठंडा हो गया बच्चे को देख के। तेरा भी दिल ठंडा होया वलक का, तेरा भी दिल ठंडा होया? आखिर लगा नहीं, तेरा दिल ठंडा होया तो ठीक है, मेरा दिल ठंडा नहीं होया। ये जुमला उलमा ने गल लिखी और समझो गल। बाद दफा असा मूँह विचों ऐसी गल कर देने हकीकत है उसनों सानू पता नहीं होता, उहदे ऐसे नतीजे निकलते हैं कि बंदे दा खात्मा कुफर ते हो वैंदा है। फिरौन ने और माई आसिया ने ये गल की है। माई आसिया दिए कुर्रतु ऐन ली, मेरी अखियां दी ठंडक है बच्चा, मैनू तो बहुत ज़्यादा प्यारा लगा है बच्चा, बड़ा प्यारा लगा है, मेरी अखियां दी ठंडक बने। उलमा ने लिखा है इस औरत ने अल्लाह दे नबी दी बचपन दे अंदर कदर की थी, एहतराम कीता, नबी नाल मोहब्बत की थी, अल्लाह पाक ईमान दी दौलत नाल माला माल कर देता। ओ बदमाश फिरौन आके तेरी अखियां दी ठंडक होसी तो होसी, मैनू नहीं पे चंगा लगदा। इस जुमले दी नहूसत दी वजह तो उस बंदे दे खात्मा कुफर ते होया। ये गल बड़ी वजनी उलमा ने की थी, समझो जरा। असा बाद दफा गल मुँह चो कट देने तो पता नहीं होता इसका नतीजा क्या निकलना है। इस वास्ते ये याद रखो, मुँह में जरा लफ्ज़ कढ़ो पहले तोलो फिर बोलो, उसको समझो इसके नताइज क्या निकलने हैं, उसके बाद फिर मुँह से निकालना चाहिए। फिर दीन के मामले में इंतहाई बंदे को हसास होना चाहिए, इंतहाई हसास होना चाहिए कि यार कोई लूज टॉक ना हो जाए, कोई कमज़ोर गल ना निकल जाए जिस नाल मेरा अल्लाह मैं ते नाराज़ ना हो जाए। समझ आइए, इस वास्ते दीन के मामले के अंदर इंतहाई संजीदगी होनी चाहिए। अच्छा, उस तो बाद हज़रत मूसा अलैहिस्सलाम वास्ते वो जेरे बच्चे हैं औरतां बुलाइयां गईयां। पहले अंदरूने खाना बादशाह के महल के अंदर जितनी ओ बड़ी नौकर चाकर बादशाह वक़्त आई बड़ी मुलाजमा दाइयाँ वगैरह आईयां, उन्होंने दूध पिलावन की कोशिश की थी। अल्लाह फरमाया वहर्रमना अलैहिल मराज़िया, असा मूसा दे कान च दिल गल पा दी है, मूसा कैं माई दा दूध दा कतरा भी तेरे अंदर नहीं जाना चाहिए। और इंज ही होया, दाइयाँ थक गईयां लेकिन कैं दा दूध भी ना पीता। हज़रत मूसा अलैहिस्सलाम दी हमशीरा वो बाहर खड़ी आई महल तो बाहर, क्योंकि संदूक दे पिछे पिछे चलती आ रही, पता नहीं क्या बनता साढ़े भाई दे संदूक दा। वो बाहर खड़ी आई, ये बाहर निकले पे बाहरों जाके औरतां कोई दाइयाँ तलाश करा। जिस वक्त बाहर निकले तो वो खड़ी आई, उस आखा के किधर जा रहे हो? आखिर जी बच्चा मिले संदूक चो तो उसके वास्ते कोई दाई का बंदोबस्त कर दियाँ। उस आखा मैं तुम्हें दाई दसेंदियाँ, उस अपनी माँ वाले पास गल की थी ना, मैं तुम्हें दाई दसेंदियाँ, इसका बच्चे का ख्याल भी करे सी और बच्चे ने दूध भी पिले सी। मुफस्सिरीन ने लिखा है, खास तौर पर हाफिज इब्न कसीर रहमतुल्लाह ने लिखा है, फरमाया उन्हें जेरियां बाहर ढूंढने वास्ते औरतां निकलियां उन्होंने शक हो गया, शक होया भाई ये औरत बनी इसराइल दी है तो कि इन्हियां दा बच्चा बन गई है। जो ही उन्होंने शक होया ना तो हज़रत मूसा अलैहिस्सलाम दे हमशीर आखन लगी, और भेड़ियाँ ये दसो तुहाडे चो केड़ी औरत है जेरी ना चासी कि मैं बादशाह दे पुत्र नूं दूध पिलावां? हर बंदा चासी ना भाई मेरा बादशाह नाल ताल्लुक बन जाए। मैं भी इस वास्ते आदि पईयां बे साडी जेरी दाई है वो भी बादशाह दे पुत्र नूं दूध पिलाए। इस तरीके नाल उन्हें जान बचाई बहाना बना के। ठीक है, फिर क्या होया? मुफस्सिरीन ने लिखा है हज़रत मूसा अलैहिस्सलाम दी वालदा आईयां, उन्हें दूध पिलाया तो मूसा अलैहिस्सलाम दूध पिलाना शुरू कर दिता, पीना शुरू कर दिता। जिस वक्त पीता तो पूरा हर जगह से खुशी की लहर दौड़ गई, बच्चा दूध पीवन लग गया जी, बच्चा दूध पीवन लग गया। अच्छा हुण क्या होया जी? हुण ऐलान होया बादशाह की तरफों भाई इस माई नूं आखो इत्थे अंदर आ जाए, साढ़े महल के अंदर रिहायश पकड़े, इसकी हर किस्म की जरूरियात असां पूरी करसां, साढ़े बच्चे नूं दूध पिलाए। हज़रत मूसा अलैहिस्सलाम की माँ नूं ओ अल्लाह दा वादा याद आई। अल्लाह कहने इन्ना रादुहु इलैकी, और मेरी बंदी मैं तेरा पुत्र तेरे कोल वापस करे सा। मूसा अलैहिस्सलाम दी अम्मी आदि ना भाई ना, ये नहीं हो सकता कि मैं तुहाडे घर आके दूध पिलावां, मैं अपने घर रासा, तुसां बच्चे नूं दूध पिलावना तो मेरे घर भेजो। हुण देखो अल्लाह दा वादा किंज सच्चा होया। मुफस्सिरीन ने लिखा है पूरा शाही प्रोटोकॉल, इदी तुहानूं समझ ना आवे ना मैं सादा अल्फाज च आखां, ये जिवें इस्लामाबाद और अगे पिछे अगर कोई प्राइम मिनिस्टर या मिनिस्टर वगैरह कहीं लंघना होवे, सदर वगैरह कहीं गुजरना होवे, कितनियां गड्डियां ते सिक्योरिटी होंदी है।
ہوندی ہے نا، اس نو پروٹوکول آتے ہیں نا. اسی طرح دا پروٹوکول موسیٰ علیہ السلام نو دتا گیا، گھوڑے تے سوار کیتا گیا اور نال پورا پروٹوکول، پورا ایک سسٹم او دیتا. تو موسیٰ علیہ السلام ماں دے کول پلٹ کے آ رہے ہیں. اللہ فرمایا ہے او میری بندی 4 گلاں تے منین، میں اللہ پاک پہلی گل پوری کر کے دکھا دیتی ہے، صرف تیرا پتر واپس نہیں کیتا، پورے پروٹوکول نال واپس کیتا ہے. ٹھیک ہے. اور آخری گل سنو، گل مکائیے. 2 ہو گئے. 2 بجے جمعہ پڑھ دے ہو نا؟ اچھا چلو 2 بجے پڑھ دیں بھائی، 2 ہون تو صحیح. اج آدھا منٹ رہندا ہے. اللہ حضرت موسیٰ علیہ السلام دی امی نو اللہ نے فرمایا وجائلو من المرسلین. او موسیٰ دی اماں 4 گلاں طے کیتیاں، 4 گلاں طے منیاں، 2 گلاں میں اپنے ذمے لائیاں. پہلی گل کہ بچے نو واپس کرساں تے بڑے سونے انداز نال میں واپس کر کے وکھا دیتا ہے. اور دوسری گل میری بندی سن لے وجائلو من المرسلین. اور میری بندی میرا وعدہ ہو گیا اس سے بچے نو میں اپنا سب تو بہترین رسول بنا دے سا. یہ بچہ میرا رسول بن ویسی ہے. اور رسول بنا کے نہیں، رسول تے نبی دا پتہ نہیں فرق کیڑا ہوندا ہے. تساں علماء نو سن دیو پتہ ہو سی بھول گیا اس یہ آکھ سکدے ہیں. رسول تے نبی دا فرق کیا ہوندا ہے؟ رسول وہ ہوندا ہے جس نو اللہ تعالی باقاعدہ اپنی شریعت اور کتاب عطا کرے. شریعت اور کتاب بولو تو صحیح، تائید تو کرو، میں سمجھانا پوری گل تانوں انشاءاللہ. اپنی باقاعدہ شریعت اور کتاب نازل کرے عطا کرے جینو اس نو رسول لکھیندا ہے. تے نبی او ہوندا ہے جیڑا رسول والی کتاب اور شریعت دی تبلیغ کرے. میں مثال دیواں تانوں تاں سمجھ آ سی. حضرت موسیٰ علیہ السلام اللہ دے رسولن تے انہاں دے بڑے بھائی حضرت ہارون علیہ السلام اللہ دے نبی ہیں. ہن گل سمجھو گے، حضرت موسیٰ علیہ السلام نو اللہ نے اپنی کتاب تورات شریف عطا کیتی کہ کوئی نہ کیتی. اس تو بعد حضرت موسیٰ علیہ السلام دی قوم جڑی بنی اسرائیل آئی اس واسطے باقاعدہ ایک شریعت عطا کیتی. شریعت دا مطلب ہوندا چلن دا طریقہ، راستہ، دین دوتے کنیے کنیے چل رہا ہے، اس نو آکھیندہ شریعت راستہ. حضرت موسیٰ علیہ السلام دی قوم واسطے اللہ نے موسیٰ علیہ السلام نو باقاعدہ کتاب بھی دیتی تے شریعت بھی دیتی. لیکن انہاں دا بڑا بھائی حضرت ہارون علیہ السلام او اللہ دے نبی تہن رسول کوئی نہ. کیوں؟ انہاں نو علیحدہ کتاب بھی نہیں ملی، شریعت ہی نہیں ملی. انہاں دے ذمہ آئی تساں موسیٰ علیہ السلام والی کتاب اور شریعت دی تبلیغ کرو. اور رسول تے نبی دا فرق سمجھ آیا؟ رسول تے نبی دا فرق کہہ رہا ہے رسول وہ ہوندا ہے جس نو علیحدہ کتاب بھی ملے تے شریعت بھی ملے. نبی ہوندا ہے جیڑا رسول والی شریعت تے کتاب تے کی دی تبلیغ کرے. یہ گل ہو گئی. بہرحال میری معروضات دا خلاصہ سن لو. خلاصہ یہ ہے کہ انسان جیڑا بھی نیک عمل کرے وہ اس نو فضول نہ سمجھے، اس نو گھٹیا تے کمزور نہ سمجھے. اللہ قرآن تے کہا یا ایھا الذین آمنو، اے ایمان والو ارکعوا واسجدوا وعبدوا ربکم. ارکعوا رکوع کیتے کرو، واسجدوا سجدے کیتے کرو، وعبدوا ربکم اپنے رب دی عبادت کیتی کرو، وفعلوا الخیر اور نیکی دے کم کیتے کرو، لعلکم تفلحون اللہ تانوں ضرور کامیاب کر دے گا انہاں چیزاں دے نال. لہذا نیکی دا کوئی عمل بھی اس نو حقیر نہیں سمجھنا، کمزور نہیں سمجھنا. جیڑیاں قربانیاں کیتیاں انشاءاللہ انہاں قربانیاں دا اللہ مول اونجے پاوے گا جن ابراہیم دی قربانیاں دا مول پوی ہے، اونجے پاوے گا جن موسیٰ دی اماں قربانی دتی، اللہ دی گل منی، پتر نو پانی دے حوالے کیتا، اللہ نے مول پایا. اللہ نے اپنے اس بندی دے بیٹے نو اللہ نے کیا کیتا؟ واپس بھی کیتا تے نبی بھی بنایا. اساں جیڑیاں قربانیاں کیتیاں اے بھی انشاءاللہ ضائع کوئی نہیں، ہر بال دے بدل اللہ سانو نیکی دیونی ہے. اللہ کول دعا ہے اللہ ساری کمی کوتاہیاں معاف کرے اور کیتی ہوئیاں ہر قسم دی قربانیاں قبول فرمائے. ربنا تقبل منا.